لے بئی دوستو تے بیلیو، اک بجھارت سمجھ لو، جیہڑی سنو گے تے باقی گل اس توں بعد چ کردے آں سنا کے تہانوں۔ خدا وارِ ثنائے اللہ کی ذاتِ گرامی ہے، وہ رب العالمیں ہے جس کی رحمت بھی عوامی ہے۔ جسے رحمان کہتے ہیں، جزا کے دن کا مالک ہے۔ جزا کے دن، قضا کے دن، سزا کے دن کا مالک ہے۔ جزا کے دن، قضا کے دن، سزا کے دن کا مالک ہے۔ دکھا ہم کو تو سیدھی راہ تیرے محبوب بندوں کی۔ جزا کے آرزومندوں، قضا کے دردمندوں کی۔ خدایا ہم تیرے بندے عبادت تیری کرتے ہیں، تجھی سے طالبِ نصرت اور دم تیرا ہی بھرتے ہیں۔ دکھا ہم کو تو سیدھی راہ تیرے محبوب بندوں کی۔ جزا کے آرزومندوں، قضا کے دردمندوں کی۔ جنہیں تو نے اپنی رضائے پیہم سے نوازا ہے، تیرا ابرِ عنایت مسلسل جن پہ برسا ہے۔ الٰہی ہم تیرے بندے تجھے آمین کہتے ہیں، تیرے لطف و کرم کے منتظر ہر وقت رہتے ہیں۔ یہی ہے مدعا میرا، عرض منظور ہو جائے، بحقِ سرورِ عالم دعا مقبول ہو جائے۔ بحقِ سرورِ عالم دعا مقبول ہو جائے۔ لے بئی دوستو، ایہہ جتنے وی اشعار پڑھے آ نا، ایہہ ہر مسلمان واسطے اک بجھارت آ۔ تے کہ ایہہ قرآن پاک دی اک سورت دا ترجمہ بیان کیتا گیا ایہناں شعراں دے وچ۔ تے جس جس بندے نے وی قرآن پاک پڑھیا، ترجمے دے نال اک واری وی پڑھیا، اوہ اس چیز نوں بجھ جائے گا۔ جیہڑے جیہڑے بندیاں دی سمجھ چ آ گیا، اوہ مہربانی کر کے کمنٹ دے وچ جواب دین، پتہ لگے کہ جواب صحیح دے رہے ہو، صحیح بجھیا تسیں یا غلط بجھیا اے۔ کیہڑی قرآن پاک دی سورت آ جیہڑا ایہہ ترجمہ بیان کیتا گیا؟ تہاڈے واسطے ایہہ اک بجھارت آ۔ غور نال بار بار ایہنوں سنو، سن کے ایہدے ترجمے نوں فیر بجھو ایہہ کہ کیہڑی سورت دا ایہہ ترجمہ بیان کیتا گیا۔ مڑ کے کمنٹ دے وچ دسو تاکہ پتہ لگے کہ کیہدا جواب صحیح آ، کیہدا غلط آ۔ اگر ایہہ کہانیاں، ایہہ چیزاں تہاڈے بارگاہ چ جیہڑیاں بیان کیتیاں جاندیاں تہانوں پسند آ تے میرے چینل نوں سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو۔ تے اللہ تبارک تعالیٰ تہاڈی خیر رکھے۔ آئندہ دوسرے پروگرام چ فیر ملاں گے ان شاء اللہ۔ رب راکھا۔